زنیاں کر دینے لوکاں نو لٹ دینے باز آ جاؤ کہ دے اللہ دا عذاب واقع نہ ہو جائے تے جڑے اپنے والدین دے نافرمانے رک جاؤ نافرمانیاں تو باز آ جاؤ کہ دے اللہ دا عذاب واقع نہ ہو جائے۔ اے سوشل میڈیا دا دور ہے۔ ایک ساتھی نے مینوں کلپ بھیجیا پتہ نہیں انڈیا یا باہر یورپ دا کوئی واقعہ ہے، ایک عورت تے ڈانس کر دی پئی، ڈانس کردیاں دل دا دورہ پیا تے منہ پر نے ڈگی تے جان نکل اللہ درود تے سلام سونے آئے والضحا چہرہ واللیل زلفا سونیا جگ نالوں سونا امی ایشا فرمان دیا جگ نالوں سونا امی ایشا فرمان دیا سونے آدھا بنیو امام سونیا بیجا تیرے تے درود تے سلام سونے آئے جگ نالوں اچا ہے مقام میرے پیر دا جگ نالوں اچا ہے مقام میرے پیر دا سونا اخلاق جاوے سینے آنو چیر دا سونا اخلاق جاوے سینے آنو چیر دا میٹھے شربت نالوں ود تیرا نام سونیا بیجا تیرے تے درود تے سلام سونیا أشهد أن لا إله إلا الله أشهد أن أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر
لا إله إلا الله. ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. قال النبي صلى الله عليه وسلم الحياء من الإيمان. حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل
کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالیٰ نے زمین اتے کم و پیش 1,23,24,000 انبیاء نو مبعوث کیتا ہے، اور تمام انبیاء آدم علیہ السلام تو لے کے آمینہ دلال علیہ السلام تک سب نے اللہ پاک دی پہچان، او دی توحید، او دی الوہیت تے ربوبیت لوگاں نو آگاہ کیتا کہ اے زمین و آسمان جو بنے نے یہ اپنے آپ نہیں بنے، زمین و آسمان نو بنان والی کوئی ذات ہے، اور اس زمین و آسمان دا جڑا نظام ہے، کدے پہاڑ نے، کدے درخت نے، کدے نہراں نے، کدے دریا نے، کدے سمندر ہے، اور آسمان اتے سخر الشمس والقمر، اللہ نے سورج اور چاند دیاں جڑیاں ڈیوٹیاں لگائیاں، اور اسی طرح والنجوم ستارے آسمان دے اتے جگ دے پے نے، یہ چاند سورج ستارے انہاں نو بنان والی کوئی ذات ہے، تو تمام انبیاء دنیا تے آئے، زمین تے آ کے لوگاں نو آگاہ کیتا کہ تہاڈا دنیا تے آن دا مقصد اے وے کہ تسی اپنے اللہ دی عبادت کرو۔ ہن ذرا توجہ کرنا، اللہ پاک نے انساناں نو بے مہارا نہیں رہن دیتا، رہنمائی واسطے اللہ پاک نے انبیاء نو مبعوث کیتا، اور یہ سلسلہ چلدا چلدا آمینہ دلال علیہ السلام تک آ کے پہنچیا۔ میرے پیغمبر علیہ السلام دا 23 سالہ نبوت دا دور، حضور علیہ السلام نے لوگاں نو آگاہ کیتا، ٹھیک سے مکے دے اندر اور مدینے دے اندر، اور خصوصی طور تے حضور علیہ السلام نے جڑے 13 سال نبوت دے مکے دے اندر گزارے، بڑیاں مشکلات دا سامنا، پریشانیاں، صعوبتاں، اور مقصد اے سی کہ اللہ اے راہ ہدایت تے آ جان، تینوں منن والے بن جان، انہاں دے دلاں دے اندر تیرا ڈر پیدا ہو جائے، زبان اتے تیرا ذکر جاری ہو جائے۔ ہن ذرا توجہ کرنا، اللہ پاک نے انسان نو نعمتاں دتیاں نے، ان السمع والبصر والفؤاد، کدے کان نے، کدے اکھاں نے، کدے دل سینے دے اندر تڑک رہے ہے، یہ اللہ پاک دیا نعمتاں نے، اور انہاں نعمتاں دے بارے اللہ پاک نے سوال بھی کرنا ہے۔ ہن ویکھو نا، موجودہ دور دے اندر اگر دیکھیا جائے، لوگ دین تو بڑے دور ہو گئے نے، 100 دے وچوں تقریباً 90 یا 95% لوگ بے نمازی بن کے اپنی زندگی گزار رہے نے، دلاں دے اندر ڈر کوئی نہیں، گلی گلی محلے دے اندر کئی مسجداں اللہ دے گھر بن گئے نے، لیکن دل دے اندر جڑا اللہ دا خوف ہونا چاہیے وہ دلاں دے اندر وہ اللہ دا ڈر نہیں۔
ذرا توجہ کیجئے، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر بڑے اختصار دے نال میں انشاءاللہ ذکر اور فکر دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ ذرا توجہ کرنا، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہے۔ ویسے دیکھے جائے زمین اتے ہر بندہ سمجھدا ہے کہ میں کامیاب ہاں، جوان ہو گیا اپنی جوانی دے کے سمجھدا ہے میں کامیاب ہاں۔ اللہ پاک نے حسن و جمال دے دیتا ہے، سمجھدا ہے میں کامیاب ہاں۔ اللہ پاک نے مال دے دیتا ہے، دکان چل رہی ہے، فیکٹری چل رہی، وہ انسان سمجھدا ہے کہ مال دیاں دولت دیاں لہراں بہراں نے میں کامیاب تے کامران ہاں۔ جہازاں دے سفر کردا ہے، سمجھدا ہے کہ میں کامیاب تے کامران ہاں۔ لیکن ذرا غور کیجئے، کامیاب انسان کیڑا ہے؟ رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا، پہلا ساری انسانیت نو اللہ پاک نے مخاطب کیتا ہے تے رب العالمین نے مخاطب کر کے کی گیا ہے؟ آؤ ذرا توجہ کرنا، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو۔ اللہ فرماتے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماتے نے اے دنیا دے لوگو ذرا توجہ کرنا، ناز دے اندر رب العالمین نے پوری انسانیت نو مخاطب فرمایا، فرمایا یا ایھا الناس، اے دنیا دے اندر رہن والے لوگو، اے دے اندر ناز دے اندر یہودی بھی نے، ناز دے اندر عیسائی بھی نے، ناز دے اندر مجوسی بھی نے، ناز دے اندر ہندو بھی نے، سکھ بھی نے، اس ناز دے اندر ایمان والے تے مسلمان تے موحدین بھی نے۔ اللہ فرماتے نے انا خلقناکم من ذکر و انثی، فرمایا دنیا دے لوگوں میں تانوں ایک مرد ایک عورت تو پیدا فرمایا ہے۔ اور مینوں بھی پتہ ہے تانوں بھی پتہ ہے کہ ساڈے ماں باپ کون نے؟ ساڈے ماں باپ آدم علیہ السلام تے اما جی حوا علیہ الرحمہ، ساری انسانیت دے ماں باپ نے۔ ان تمام انسانوں اللہ پاک نے آدم تے اما جی حوا تو پیدا فرمایا، اور اتھوں تک کہ جڑی یجوج ماجوج قوم ہے اللہ پاک نے وہ بھی انہاں چو پیدا فرمائے نے، جڑے قرب قیامت ان ظاہر ہون گے تے زمین تے فساد تے فتنہ پھیلا دیں گے۔ پوری زمین دے اندر انسان پھرن والے انہاں انسانوں پیدا کیتا ہے تے اللہ پاک نے پیدا فرمایا، اور آدم علیہ السلام باپ نے، اما جی حوا ماں نے۔ اگے کی فرمایا؟ فرمایا انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا، فرمایا دنیا دے لوگوں پھر اللہ نے تواڈے قوم تے قبیلے بنا دیتے، علیحدہ علیحدہ ذاتاں بنا دیتیاں، کسے دی کوئی ذات ہے کسے دی کوئی ذات ہے، کوئی اپنی ذات فخر کردا ہے، کوئی اپنی فیکٹری تے فخر کردا ہے، کوئی اپنے مال تے فخر کردا ہے، کوئی جناب اپنے بیٹیاں تے فخر کردا ہے، کوئی اپنی جوانی تے فخر کردا ہے، کوئی جہازاں تے اڑ کے جا رہا ہے او دے تے فخر کردا ہے، کوئی کاراں تے بہ کے جا رہا ہے او دے تے فخر کردا ہے، کوئی لینڈ کروزراں تے بہ کے جا رہا ہے او دے تے فخر کردا ہے۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں انہاں چیزاں تے فخر نہ
نہ کرے آجے ان اکرمکم عند اللہ اتقاکم، فرمایا اللہ دے ہاں بہترین تے عزت والا بندہ ہووے جدے دل دے اندر اللہ دا ڈر ہے، جدے دل دے اندر خوف خدا ہے، قدم قدم تے سوچ دے کہ دے میں ایک کام کراں میرا رب میرے تے ناراض نہ ہو جائے، کہ دے میں اس رستے تے چل پاواں میرا اللہ میرے تے ناراض نہ ہو جائے، کہ دے میری قبر والی زندگی خراب نہ ہو جائے، کہ دے میدان معاشر دیاں سختیاں تے رسوائیاں میرا مقدر نہ بن جائے، کہ دے جہنم دی آگ جڑی میرا مقدر نہ بن جائے۔ اے جگہ جگہ اللہ کو ڈرد ہے، جے انفرادی طور تے بیٹھ ہے تے پھر بھی رب دا ڈر دے دل دے اندر ہے، جے اجتماعیت دی زندگی ہے تے پھر بھی اپنے اللہ کو ڈرد ہے۔ اللہ اللہ پتہ لگا کہ بہترین وہ بندہ ہوئے جدے دل دے اندر خوف خدا ہے، قدم قدم تے اپنے اللہ کو ڈرن والا۔ ہن آؤ ذرا توجہ کرنا، قرآن دا میں ایک اور مقام پڑھا، ذرا توجہ کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ پہلا رب العالمین نے پوری انسانیت نو مخاطب کیتا، لیکن ہون رب العالمین نے ایمان والیاں نو مخاطب فرمایا، فرمایا ایمان والیو اللہ کو لو ڈر جاؤ، آمنوا اتقوا اللہ، آمنوا اتقوا اللہ، فرمایا جے سفر کرنا ہے تے پھر بھی اللہ دا ڈر، کاروبار کرنا ہے تے پھر بھی اپنے اللہ دا ڈر، فرمایا جے خوشی ہے تے پھر بھی اللہ دا ڈر، جے غمی ہے تے پھر بھی اللہ دا ڈر، ہر معاملے دے اندر اپنے اللہ دا ڈر اپنے دل دے اندر رکھنا ہے اور اپنے رب نو یاد کرنا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ اوے بندیا اے تے دنیا دے اندر تیری زندگی گزر جانی ہے، ویکھو نا کئی اجے دنیا تے ہوندے نے، اجے ایک سال ہے تے دنیا تو چلا جاندا ہے، اجے ایک دن گزاریا تے دنیا تو چلا گیا ہے، تے کئی اجے خوشیاں دیاں تیاریاں کر دے پے نے، اجے 7 دن پورے نہیں ہوئے تے بچہ دنیا تو چلا گیا ہے۔ اللہ اللہ بچہ 5 سال دا ہویا تے دنیا تو چلا گیا ہے، اے بچہ 10 سال دا ہویا تے دنیا تو چلا گیا ہے، اے 15 سال دا ہویا تے دنیا تو چلا گیا ہے، اے بچہ جوانیاں ماندا پیا، بچہ جوان ہو رہے ہیں تے ماں پہ اپنے بچے نو وے وے کے خوش ہو رہے ہیں، ساڈا بچہ جوان ہو رہا ہے، ماں اپنی جگہ خوش ہے، باپ اپنی جگہ خوش ہے، باپ آندا ہے میرا پتر جوان ہو رہا ہے، میرا سہارا بنے گا، میں دنیا تو جاواں گا، میری 4 پائی نو کندھا دے گا، تے ماں اپنی جگہ سوچ دیے میرا پتر جوان ہو رہا ہے، میں اپنے بچے دا نکاح کراں گی، شادی کراں گی، میرا پتر جوان ہو رہا ہے، میں اپنی نو اپنے گھر دے اندر لے کے آواں گی، لیکن پتہ کوئی نہیں کدو دنیا دے اندر ساواں دیاں ڈوراں ٹوٹ جانیاں نے، پتہ نہیں کدو اس بچے نے ساڈے تو جدا ہو جانا ہے۔ اس واسطے رب العالمین نے فرمایا جیڑی اگلی زندگی ہے وہ بندیا دنیا نہ کرے آ کر، کدی آخرت نو بھی سوچ لے آ کر، کدی قبر والی زندگی نو بھی سوچ لے آ کر، کدی حشر والی زندگی نو بھی سوچ لے آ کر، کدی میدان معاشر دیاں سختیاں دے بارے بھی سوچ لے آ کر۔ اللہ اللہ اس واسطے کوئی اللہ والا گل بڑی پیاری سمجھا گیا ہے، فرماندے نے بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے، صدا نہیں رہنا
ایتھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیاں نے بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھل توڑیا ہرے برے باغ کئی دس دے ویرانی ہوئے بندے آ جہان اتے کرینا گھمانے ہوئے دنیا دی منڈی وچ سودائی بے پار دا گھاٹا او کھاوے جیڑا رب نو وسار دا سوچ لے ہن تمی اپنا نفع نقصان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے اپنے دل دے اندر ڈر پیدا کر لے قدم قدم تے اپنے رب دا ڈر اپنے سینے دے اندر پیدا کر لے نہیں سمجھ آئی تے ذرا توجہ کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عمر رضی اللہ تعالی کون پیارا عمر اور جنہوں میرے مصطفیٰ نے رب کلو منگ منگ کے لیا کون پیارا عمر جدے آمدے نال اسلام نو تقویتاں مل گئیاں کون پیارا عمر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنت دے جڑے بوڑے نے اللہ پاک نے دو بندیاں نو سرداریاں عطا کیتیاں نے ایک ابو بکر تے ایک عمر رضی اللہ تعالی عنہما کون پیارا عمر اس زمین تے چلدا ہے تے جس گلی تے ٹر پیندا ہے شیطان اور رسائی تبدیل کر دیندا ہے عمر دا سامنا نہیں کردا اللہ واللہ حضرت عمر رضی اللہ تعالی وقت دے خلیفہ بن جاندے نے دارالسلام مسجد والے نگار پھاٹک دیا باسیا گجراں والے دے اندر رہن والے کتاب و سنت دیا پروانے ذرا توجہ کردا جائی میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عمر رضی اللہ تعالی ایک دن دا ویلا وقت دے خلیفہ تے وقت دے امیر نے ان ساڈا بھی تے حال بن گیا ہے نا کہ جو انسان کو دولت آئی جاندی ہے اتنا ہی دین تو دور ہو ہی جاندا ہے دولت آ گئی ہے کاروبار ود گیا ہے تے پھر نمازاں اپنی مرضی دے نال پڑھدا ہے دولت آ گئی ہے تے جمعے اپنی مرضی دے نال پڑھدا ہے دولت آ گئی ہے تے عید دی نماز بھی اپنی مرضی دے نال پڑھدا ہے اللہ اللہ لیکن سونیاں ویکھ لے میرے پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عمر رضی اللہ تعالی اور 22 لاکھ مربع میل دے حاکم نے اللہ اللہ اور میں تے پیار محبت دے نال کہا کرنا کون پیارا عمر کہہ دو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن بیندائے قرآن عمر جو بول دائے جا کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں کون پیارا عمر رضی اللہ تعالی
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ عمر رضی اللہ تعالی 22.5 لاکھ مربع میل دا حاکم ہے. لوگو ذرا توجہ کرے آجے وقت دا حاکم ہے. آج دنیا دے اندر ایک حلقے دا کوئی جناب ایم پی اے بن جائے, کوئی جناب کونسلر بن جائے, کوئی ناظم بن جائے, چیئرمین بن جائے, ایم این اے بن جائے, تے وہ اپنی توہین سمجھدا ہے کہ میں مسجد کے اندر جا کے نماز پڑھا, میں مسجد کے اندر جا کے جمعہ پڑھا. کوئی افسر بن جائے توہین سمجھدا ہے میں مسجد کے اندر جاواں. اللہ اللہ سونیا ذرا توجہ کردا جائی. اج لوکاں دے حالات دا کسے نوں کوئی پتہ نہیں, بس اسمبلیاں تک محدود نے. کوئی پنجاب اسمبلی تک کسے دیاں دوڑاں لگیاں ہوئیاں نے, کسے دیاں قومی اسمبلی تک دوڑاں لگیاں ہوئیاں نے. 5 سال تک کسے دی کوئی خبر نہیں کس گلی دے اندر کیڑا ماڑا بندہ جدے تے ظلم تے زیادتیاں ہو رہیاں نے, کیڑا ماڑا بندہ ہے کہ جناب جڑے فاقیاں دے نال اپنی زندگی بیا بسر کردا ہے. میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالی انج گلیاں دا گشت کردے پے نے مدینہ پا کے تھے میں ایک دعا کر لگا جے سارے آمین کہہ دیا جے. ماشاءاللہ تواڈے مسجد دے خطیب بزرگ عالم دین بقیت السلف حضرت مولانا محمد اصغر گوندلوی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو اللہ پاک انہاں نوں صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرمائے. ذرا توجہ کرے آجے الحمدللہ منبر رسول دے کھڑا کل ہی میری انہاں دی فون دے اندر بات ہوئی ہے, دعاواں دتیاں اور دعا دی درخواست دیتی. اللہ اللہ تے بڑیاں میرے واسطے انہاں نے دعاواں کیتیاں, کیوں نہ میرے واسطے دعاواں کرن. میں ہتھی انہاں دے جوان ہویا, میرے چاچا جان نے, باپ جان نے, سبحان اللہ. میں انہاں دا چہرہ ویکھاں تے باپ نظر آندا ہے, میں انہاں دا چہرہ ویکھاں تے مینوں اپنا ابو نظر آمدہ ہے. اللہ اللہ مدینے دیاں گلیاں چو پھر کے مکے آگے نے. اللہ اللہ پھر میں پیار تے محبت دے نال کیوں نہ کہہ جاواں دعا کر لگا آمین کہہ دیا جے. اللہ میرے سمیت سانو سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرما دے. اللہ رمضان دا مہینہ آ رہا ہے, اللہ اسے رمضان مکے مدینے دیا بہارا نصیب فرما دے. کیڑا مکہ مدینہ اللہ اللہ. راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی. جانا نا انشاءاللہ کتھے ہی رہنا ہے, کہوں سبحان اللہ. راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی, جینے میں وہی جینا کیا بات اس جینے کی. عرصہ ہوا گزرے تھے طیبہ کی وہ گلیوں میں, اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی. اللہ اللہ آؤ ذرا توجہ کر دے جانا. او مدینے دیاں گلیاں دے وچ حضرت عمر رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی مدینے دیاں گلیاں دے وچ گشت کر دے پے نے. گشت کردے ایک دروازے تے پہنچے. اللہ اللہ جدوں دروازے دے قریب پہنچے نے نا بڑے حیران ہوئے. اندروں گھروں کوئی قرآن پڑھدا پیا ہے تے حضرت عمر کان لا کے قرآن سننا شروع کر دیندے نے. ادھی رات دا ویلا ہے. او نوجوان اتھے میں ایک ایوی گل کرانگا. اج نوجوان نکالی کردہ تے ہندوان دی کردہ, اج نکلا ماردہ تے عیسائیاں دیاں ماردہ, اج جناب نکلا ماردہ تے یہودیاں دیاں, اج نکالیاں کردہ تے ہندوان دیاں تے سکھان دیاں. اج چہریاں دے ڈیزائن بنا لینے جناب ہندوان تے عیسائیاں ورگے.
اپنی داڑھی بنا لئیے انہاں یہودیاں ورگی بنا لئیے اپنی حجامتاں بنا لیاں نے تے انہاں ورگیاں بنا لیاں نے او سونیا کلمہ نبی دا پڑھ دے تے نکالیاں انہاں کافران دیاں کرنا ہے کلمہ سونے نبی دا پڑھے آئی تے شکلاں انہاں ورگیاں بنام دے غصہ نہ کری ویکھو نا آج جناب 14 فروری ہے ویلنٹائن ڈے سارے انو پتہ ہے کہ اے یہودیاں دا دن نے اے عیسائیاں دا دن نے پیار محبت دا دن انہاں نے اپنے کونوں بنایا ہوئے ہے اللہ اللہ او اسلام دے اندر اے ہو جیا جناب کم کوئی نہیں اے ہو جیاں بغیرتیاں کوئی نہیں اے ہو جے فوش کم کوئی نہیں اسلام دے اندر تے نکاح ہے اسلام دے اندر گرل فرینڈ کوئی نہیں اسلام دے اندر بوائے فرینڈ کوئی نہیں اللہ اللہ اسلام نے آ کے دسیا لوگوں ماں دی عزت کرنی ہے اسلام نے آ کے دسیا بیٹی دا جناب بیٹی دنال شفقتاں کرنیاں نے اسلام نے آ کے دسیا اپنی پہن دنال شفقتاں کرنیاں نے جے چھوٹی ہے تے شفقت کرنی ہے جے بڑی ہے تے ادا ادب تے احترام کرنا ہے اللہ اللہ تے میں نوجواناں نو اج دے دن دے متعلق کہاں گا او نوجواناں اج ویلنٹائن ڈے منان والے آ پھول پیش کرن والے آ سونے آ پھول لیام تو پہلا سوچے آ کر جے میں کسے وہاں سے لے کے آیا پتہ نہیں میرے کر دے اندر بھی پین ہے وے پتہ نہیں او دے واسے بھی کوئی خریدن واسے بازار دے اندر چلا گیا ہے اللہ اللہ آج تو کسے دی عزت دا جنازہ کڈیں گا کل تیری بھی عزت دا جنازہ کڈن واسے بڑے تیار ہو جان گے اس واسے سونے اے ہو جے دن نہ منایا کر اے ہو جیاں گلاں نہ کرے آ کر اللہ اللہ میں تو انہوں دساں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے ایک بندہ چلدا چلدا میرے پیغمبر دے کول آ کے بہ گیا تے بڑی جسارت کردا ہے بڑی جرت کردا ہے بڑی ہمت کردا ہے کہہ لگا اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں تواڈے کول اجازتاں لین واسطے آیا میرے آقا فرماندے نے کا دیاں کہہ لگا کہ مینوں زنا کرم دیاں اجازتاں دے دو استغفر اللہ معاذ اللہ ہے بھی مسجد نبی ہے بھی اللہ دا کر میرے پیغمبر دے سامنے بہ کے گلاں پیا کردا ہے کول حضرت ابو بکر بھی بیٹھے ہوئے نے کول حضرت عمر بھی بیٹھے ہوئے نے حضرت عثمان و علی بھی بیٹھے ہوئے نے تے کہہ لگا مینوں اجازت دو تے میرے پیغمبر دے صحابہ غصے دے اندر آ گئے میرے آقا نے نہ صحابہ نو چپ کرایا فرمایا ٹھہر جاؤ دارالسلام مسجد والے آئے اتھے بھی میں پیار دی ایک گل کرنا چاہنا مسجد دے اندر کوئی ہو جیا معاملہ ہو جائے کوئی کسے قسم دا معاملہ اسی اپنے آپ تو باہر ہو جانے آئے اسی ایسیاں گلاں کرنے آئے کہ پورا خاندانی مسجد تو دور ہو جاندہ ہے نکا جیا بچہ شرارت کر دوے تے اسی بول پہنے تے بچہ بھی چلا گیا ادا باپ بھی چلا جاندہ ہے دے رشتہ دار بھی چلے جاندے نے آندے نے یار اس مسجد دے بابے ہی بڑے کوڑے نے اس مسجد دے نمازی بڑے کڑوے نے لہٰذا اس مسجد دے اندر اسی نماز نہیں پڑھنی میرے پیغمبر دا درس کیے میرے آقا فرماندے نے انما بعثتم میسرین ولم تبعثوا معسرین فرمایا میرے صحابہ تسی نرمیاں کرن والے بن کے آئے جے سختیاں کرن والے بن کے نہیں آئے اسلام درس اس چیز دا دیندہ ہے اپنے دلان دے اندر اپنے اللہ دا ڈر بھی پیدا کرو اپنے دلان دے اندر نرمیاں بھی پیدا کرو اپنے دلان دے اندر ایک دجے نو جگہ بھی دیا کرو ایک دجے دے نال پیار تے محبت بھی کریا کرو اے میرے پیغمبر نو جدو پوچھیا تے میرے آقا فرماندے نے صحابہ ٹھہر جاؤ تے میرے آقا نے پیار نہ سمجھایا کیوں نہ سمجھائے اللہ پاک قرآن دے اندر کہہ رہے ہیں اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت
रहमतल लिल आलमीन। कह दियो सुभान अल्लाह। यार मेरे को ना खुआओ, अपने आप ही सुभान अल्लाह कही। कह दो सुभान अल्लाह। मैनू पता चले कि माशाल्लाह मेरे सामने कोई दीन वाले मोहब्बत वाले बैठे ने। अल्लाह अल्लाह। अल्लाह पाक ने फरमाया मेरे महबूबा मैं अल्लाह ने तुहानू जहाना दी रहमत बना के भेजे है। आका इतने नरम हर एक नू अपने करीब कर दे। और याद रखो ये इस्लाम फैलिया तलवार दे नाल नहीं फैलिया। इस्लाम फैलिया ते जंगां दे नाल नहीं फैलिया, बल्कि इस्लाम फैलिया ते मेरे पैगंबर दी सोहनी ते प्यारी ते मिठी जबान नाल फैलिया। कौन आमिना ते लाल अलैहि सलाम। अल्लाह अल्लाह। और मेरे पैगंबर दी जिंदगी दे अंदर किसी ने नक्शा फिट कीता ते उन्हें बड़ियां प्यारियां गल्लां कीतियां। अल्लाह अल्लाह। आंदे ने भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया, भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया। आया रब दा तू बन के इनाम सोनिया, आया रब दा तू बन के इनाम सोनिया। हुसन तेरे दी सोनिया मिसाल कोई ना, विच दुनिया च तेरे जेहा लाल कोई ना। शहद नालों वद मिठा तेरा नाम सोनिया, भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया, भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया। वज़ुहा चेहरा वल्लैल जुल्फा सोनिया, जग नालों सोना अम्मी ऐशा फरमान दिया, जग नालों सोना अम्मी ऐशा फरमान दिया। सोनिया दा बनियो इमाम सोनिया, भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया। जग नालों उच्चा है मकाम मेरे पीर दा, जग नालों उच्चा है मुकाम मेरे पीर दा। सोना अखलाक जावे सीने आनू चीरदा, सोना अखलाक जावे सीने आनू चीरदा। मिठे शरबत नालों वद तेरा नाम सोनिया, भेजा तेरे ते दरूद ते सलाम सोनिया। सुभान अल्लाह। मेरे आका ने नू करीब कीता। अल्लाह प्यार दे नाल समझाया, प्यार ते मुहब्बत दे नाल। ते जे मेरे आका दे फड़े नू लम्मे पा लो, इनू मारो कुटो सदा दवो या कह दो बंद कर दो। अल्लाह अल्लाह। मेरे आका फरमांदे ने फरमाया अपने करीब करके, आका फरमांदे ने आन वाले आ गल सुन ले, ज़ना दी इजाजतां पे मंगदे। आका फरमांदे ने तेरी मां जिंदा है? जी सोनिया जिंदा है। फरमाया अगर तेरी मां दे नाल कोई ये ज़ेन बनाए, क्या तू इजाजत दवेगा? नौजवाना जरा तवज्जो करी। अज कई नौजवान सारी रात मोबाइल ते किसे लड़की नू कॉलेज तक छड्डन वास्ते जांदे ने, किसे दे पिछे स्कूल दे अंदर जांदे ने। ना इज़्ज़तां दा जनाजा कढ़िया कर, गैरतमंद बन, नबी पाक दा सच्चा मुहिब बन जा, नबी पाक दा नौकर ते गुलाम बन जा। मेरे आका फरमांदे ने तेरी मां जिंदा है? जी सोनिया। फरमाया अगर तेरी मां दे नाल कोई ज़ेन बनाए, अल्लाह दे नबी जी मैं कदी भी बर्दाश्त नहीं करांगा। फरमाया तेरी खाला जिंदा है? जी सोनिया। फरमाया ओदे बारे कोई ख्याल करे ज़ेन बनाए, फरमाया मैं कदी भी बर्दाश्त नहीं करांगा। मेरे आका फरमांदे ने तेरे घर दे अंदर तेरी भैन कोई है वे? जी सोनिया।
فرمایا او دے بارے کوئی ذہن بنائے، کہہ لگا سونے میں کدی بھی برداشت نہیں کرانگا۔ اللہ اللہ میرے آقا نے سارے رشتے گنوائے، تائی دا رشتہ، چاچی دا رشتہ، پھوپھی دا رشتہ، خالان دا رشتہ، او سونیا سارے رشتے میرے پیغمبر نے گنوائے۔ آخر کار بندہ سیانا تے سمجھدار سی، کہہ لگا سونیا مینوں سمجھ آ گئی ہے۔ میرے آقا فرماندے نے پروانے آئے جے تو اپنے آواز سے گوارا نہیں کردا، اپنے آواز سے برداشت نہیں کردا تے جدے بارے تو ذہن رکھ دے او وی تے کسے دی ماں لگ دی ہے، او وی تے کسے دی بیٹی لگ دی ہے، او وی تے کسے دی ہمشیرہ لگ دی ہے، او وی تے کسے دی خالہ لگ دی ہے۔ نہ کر انج کر کے ہاتھ جوڑ دے میرے پیغمبر دے سامنے، کہہ لگا سونیا مینوں معاف کر دیو، مینوں معاف کر دیو، میرے واسطے دعا کر دیو۔ میرے پیغمبر نے انج دے سینے تے ہاتھ رکھیا، او نبی پاک دا ہاتھ جدیاں برکتاں ہی برکتاں نے، سبحان اللہ، جدا تذکرہ اللہ دے قرآن نے کیتا ہے۔ میرے پیغمبر نے سینے تے ہاتھ رکھیا تے میرے پیغمبر نے دعاواں فرما دیتیاں۔ آقا فرماندے نے اللہ اے دے دل دے اندر اپنا ڈر پیدا کر دے، اللہ اے دے سینے دے اندر اپنا ڈر پیدا کر دے، اے دیاں اکھاں دے اندر اللہ حیا پیدا کر دے۔ دعا فرما دیتی چلا جاندا ہے۔ صحابہ اکرام بیان کر دے نے، آندے نے اگے ٹردا سی کدی سجے ویندا سی، اگے ٹردا سی کدی کھبے ویندا سی، دھیان اتاں ہی رکھدا سی، بیبیاں نو آندیاں جاندیاں ویندا سی، اللہ اللہ کسے دیاں ماواں پینا نو تکدا سی۔ لیکن ہون میرے پیغمبر نے دعاواں کر دیتیاں نے تے ہون ایدا دھیان زمین والی رہندا ہے، ٹردا جاندا ہے، ٹردا جاندا ہے، نہ اتاں ویندا ہے نہ سجے کھبے ویندا ہے۔ اسلام نے تے درس دیتا ہے لوگو اپنے دلاں دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کر لو، اکھاں دے اندر حیا پیدا کر لو، کسے دی عزت نو اپنی عزت سمجھیا کرو، کسے دی آبرو نو اپنی آبرو سمجھیا کرو، کسے دی ماں نو اپنی ماں سمجھیا کرو، کسے دی بہن نو اپنی بہن سمجھیا کرو، کسے دی بیٹی نو اپنی بیٹی سمجھیا کرو۔ میں دس ریاسا حضرت عمر رضی اللہ تعالی مدینے دیاں گلیاں دے وچ گشت کردے پے نے، گشت کردیاں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، ادھی رات دا ویلا قرآن پڑھیا جا رہے ہیں، ادھی رات دا ویلا قرآن دیاں تلاوتاں ہو رہی نے تے حضرت عمر کان لا کے سننا شروع کر دیندے نے، دروازے تے کول کھڑے ہو گئے تے پڑھن والا کی پڑھدا ہے وَالطُّورِ وَكِتَابٍ مَّسْطُورٍ فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع۔ جدو قرآن دی سورہ طور دی اس آیت پہنچے ان عذاب ربک لواقع، مصیبت ہے اج اسی قرآن جڑا ناظرہ بھی نہیں صحیح طرح آمدہ، مصیبت اے وے اج اسی بڑیاں بڑیاں ڈگریاں حاصل کر لینے آ، مصیبت اے وے جناب کسی نے میٹرک کر لیا ہے، کسی نے ایف اے کر لیا ہے، کسی نے بی اے کر لیا ہے، کسی نے ایف ایس سی کر لی ہے، کسی نے بی ایس سی کر لی ہے، کسی نے ایم اے کر لیا ہے، اور کوئی ڈاکٹریٹ دی ڈگری حاصل کر گیا ہے، کوئی جناب ایم بی بی ایس ڈاکٹر بن گیا ہے، کوئی پروفیسر تے لیکچرار بن گیا ہے، لیکن قرآن ترجمے نال نہیں ہوندہ، قرآن ترجمے نال نہیں ہوندہ، قرآن صحیح طرح پڑھنا نہیں جے ہوندہ۔ دعا کرو اللہ سانو قرآن صحیح طرح پڑھن دی توفیق عطا فرما دے، قرآن ترجمے نال اللہ پڑھن دی توفیق عطا فرما دے۔ میں قربان جاواں جدو قرآن ترجمے نال پڑھ لو گے تے پھر اینجی جویں تسی اپنے اللہ دے نال گلاں باتاں پہ کر دے جے۔ رب کی کہہ رہے ہیں سورہ فاتحہ دے اندر اللہ نے کی آکھے ہے، سورہ بقرہ دے اندر اللہ نے کی آکھے ہے، سورہ آل عمران دے اندر اللہ نے کی آکھے ہے، سورہ نساء دے اندر اللہ نے کی آکھے ہے، سورہ مائدہ دے اندر اللہ نے کی آکھے ہے۔ اللہ اللہ اے جدو بندہ ترجمے دے نال قرآن پڑھ لوے ہونے پڑھن والا بھی عربی ہے تے سنن والا بھی عربی ہے، پڑھن والا بھی ترجمہ جاندا ہے، سنن والا حضرت عمر بھی ترجمہ جاندا ہے تے پتہ کی ترجمہ باندا ہے
ان عذاب ربک لواقع، لوگو اللہ دا عذاب، بے شک اللہ دا عذاب واقع ہون والا۔ کی اشارہ کیتا؟ او دنیا دے لوگوں جیڑے بدکاریاں تے زنا دے اندر مبتلا نے، رک جاؤ کہ اللہ دا عذاب نہ آ جائے۔ جڑے جوا کھیل دینے، رک جاؤ کہ اللہ دا عذاب نہ آ جائے۔ جڑے چوریاں کر دینے، ڈکیتیاں کر دینے، رازنیاں کر دینے، لوکاں نو لٹ دینے، باز آ جاؤ کہ اللہ دا عذاب واقع نہ ہو جائے۔ تے جڑے اپنے والدین دے نافرمانے، رک جاؤ نافرمانیاں تو باز آ جاؤ کہ اللہ دا عذاب واقع نہ ہو جائے۔ اے سوشل میڈیا دا دور ہے۔ ایک ساتھی نے مینوں کلپ بھیجیا، پتہ نہیں انڈیا یا باہر یورپ دا کوئی واقعہ ہے، ایک عورت تے ڈانس کر دی پئی، ڈانس کردیاں دل دا دورہ پیا تے منہ پر نے ڈگی تے جان نکل۔ اللہ اکبر۔ اور جیڑا بندہ اللہ دا نافرمان بن کے دنیا تو جائے گا، قیامت والے دن پھر وہ اینج ہی اٹھے گا۔ دسو اللہ دی نافرمانی دے اندر زندگی گزار دیتی، موت آ گئی، اللہ اللہ نچ دیا موت آ گئی۔ دسو دا ہن کی بنے گا؟ قبر دے سپ تے بچھو دے انتظار دے اندر، میدان محشر دیاں سختیاں دے انتظار دے اندر۔ اس واسطے لوگو رات نو سون تو پہلا اپنے مالک نو راضی کر کے سویا کرو، اپنے مالک نو ناراض کر کے نہ سویا کرو، اپنے رب دے نال گلاں باتاں کر کے سویا کرو، دعا پڑھ کے سویا کرو، عشاء دی نماز پڑھ کے سویا کرو، دعاواں پڑھ کے سویا کرو، سورہ ملک دیاں تلاوتاں کر کے سویا کرو، سورہ واقعہ دیاں تلاوتاں کر کے سویا کرو۔ حضرت عمر رضی اللہ تعالی جدو سندے نے تھر تھر کرنا شروع ہو گئے۔ او عمر جی دے آم دے نال اسلام نو تقویت مل جاندی ہے، غلبہ اسلام ہو جاندا ہے۔ جنوں مانگ کے میرے مصطفیٰ نے لے آئے، اللہ اللہ، او عمر جنوں میرے مصطفیٰ نے جنت دیاں خوشخبریاں تے بشارتاں دتیاں، اے عمر کم دا زمین تے ڈگ جاندا ہے تے غلام چک کے تے گھر لے کے چلا جاندا ہے۔ گھر جدوں لے کے گئے نے، حکیماں تے طبیباں نوں پتہ چلدا ہے امیر المومنین بے ہوش ہوئے نے، امیر المومنین بیمار ہو گئے نے۔ شاہی حکیم آ جاندے نے، طبیب آ جاندے نے، آ کے انہاں نے چیک کیتا، کہہ لگے امیر المومنین تواڈے دل تے کوئی ضرب لگی ہے، امیر المومنین کوئی غم لگا ہوئے ہے، وجہ کی بنی ہے؟ حضرت عمر کہہ لگے ہوئے حکیم و طبیب ہو، مینوں دنیا دی کوئی پریشانی نہیں، دنیا دے مالوں متا دی کوئی پریشانی نہیں، اور دنیا دے اور جڑیاں زمیناں نے سونا تے چاندی اے دی کوئی پرواہ نہیں جے، او میرے دل نو ضرب لگی ہے۔ قرآن پڑھن والے نے قرآن پڑھیا تے میں سن کے رو پیا، میرے دل تے ضرب لگی ہے تے قرآن دی ایت نے ضرب لگائی ہے، اور مینوں کوئی بیماری نہیں۔ دلاں دے اندر ڈر پیدا کر لے، دلاں دے اندر ڈر پیدا کر لے۔ اور آؤ ذرا توجہ کرنا، رب العالمین دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ إِنَّ اللَّهَ بالغ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میں صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے حضرت حنظلہ بن ربیع قید رضی اللہ تعالی میں قربان جاواں۔ حضرت حنظلہ بن مالک بھی نبی پاک دے صحابی نے، اور جنہاں نو فرشتیاں نے غسل دیتا، جنہاں نو غسیل الملائکہ کھیا جاندا ہے، اے حضرت حنظلہ بن ربیع نے رضی اللہ
اللہ تعالیٰ نے ایک دن نہ گھروں نکلے نے دارالسلام مسجد والے حضرت توجہ کردہ جائی میرے پیغمبر دا پروانہ گھروں نکلے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے اس پروانے نو ملے کہہ لگے حنظلہ کی حالے کہہ لگا ابو بکر کی دساں حنظلہ منافق ہو گیا ہے حنظلہ منافق ہو گیا ہے اور اج کیڑا بندہ ہے جڑا ہاتھ کھڑا کر کے کہے کہ جناب میں دین تو دور آ کیڑا بندہ ہے جڑا ہاتھ کھڑا کر کے کہے کہ جناب میں سیدھے رستے تے وا کیڑا بندہ ہے جڑا آکھے میں منافق ہو گیا وا اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ ذرا او دی فکر وے اپنی فکر تے سوچ وے اللہ اللہ اور جڑا نمازاں پڑھدا ہے او بھی آندا میں حق تے آ جڑا نمازاں نہیں پڑھدا او بھی آندا میں حق تے آ جن نے عمرے کیتے نے حج کیتے نے او بھی آندا میں حق تے آ اور کئیاں دے دلاں دے اندر بیت اللہ دیاں محبتاں کوئی نہیں او بھی آندا میں حق تے آ او جڑا حلال کاروبار کردا ہے او بھی آندا میں حق تے آ جڑا بندہ حرام کاروبار کردا ہے او بھی آندا میں حق تے آ جڑا سودی کاروبار کردا ہے او بھی آندا میں حق تے آ جڑا حلال کماندا ہے او بھی آندا میں حق تے آ اللہ اللہ اور میرے مصطفیٰ دا پروانہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ آندے نے ابو بکر میں کی دساں حنظلہ منافق ہو گیا حنظلہ منافق ہو گیا ہے دارالسلام مسجد والے آ اور منافق اس بندے نو آکھیا جاندا ہے میرے پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا تڑ ایک ہوئے گا او دے چہرے دو ہون منافق بندہ جدا تڑ ایک ہوئے گا تے چہرے دو ہون گے پتا کیوں او دے کل بیٹھا ہے آندہ میں تیرا ماں او دے کل بیٹھا آندہ میں تیرا ماں او دے بندہ ہی بڑا غلط ہے او دے کل بیٹھ کے آندہ میں تیرا ہوں بندہ ہی بڑا غلط ہے ایک دجے دے کل بیٹھ کے او دیاں غیبتاں او دے سامنے او دیاں غیبتاں او دے سامنے ایب ٹٹول دے اللہ اللہ حضرت امام بخاری قید رحمت اللہ علیہ فرماندے نے جدوں دی میں قرآن دی آیت پڑھی نا کہ غیبت کرن والا اس طرح ہی ہے جویں اپنے سکے پرا او دی مردہ لاش دا گوشت کھاندا اللہ کہہ لگے اس تو بعد محدثین ہی سن گناہاں تو بچ دے سن کہہ لگے پھر میں ساری زندگی اجتناب کیتا کسے دی بدخوئی نہیں کی کسے دی پگڑی نہیں اچھالی کسے دے بارے برے الفاظ نہیں آکھے اللہ اللہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا غیبت کر غیبت اللہ اللہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ آندے نے میں منافق ہو گیا حضرت ابو بکر پریشان ہوئے کہہ لگے حنظلہ تینوں پتہ تو کی کہہ رہے ہیں کہہ لگے ہاں میں منافق ہو گیا اے کیوں کہہ لگے جدو اللہ دے نبی دے کول بیٹھے ہونے حالت اور ہوندی ہے گھر آ جاندے حالت بدل جاندی جدو نبی پاک دے کول بیٹھے ہونے اللہ دے نبی قبر دا ذکر کر دینے موت دا ذکر کر دینے میدان معاشر دا ذکر کر دینے جہنم دا ذکر کر دینے اینجی لگدا ہے جے موت ساڑھے سیران تے کھڑی ہے ہونے ہی موت دے آنی شکنجے ساڑھی جناب رونو قبض کر لین گے اسی دنیا تو چلے جانا ہے قبر ساڑھیاں اکھاں دے سامنے میدان معاشر ساڑھیاں اکھاں دے سامنے جہنم دے عذاب ساڑھی اکھاں دے سامنے حضرت ابو بکر کہہ لگے جڑی حالت تیرے نال ہے اوہی میرے نال چلا نبی پاک دے تو چلیے میرے مصطفیٰ دے کو لائے آ کے گلاں کیتیاں میرے مصطفیٰ نے فرمایا حنظلہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جیڑی حالت تواڈی میرے کول ہوندی ہے اگر ہر وقت تواڈی یہی حالت رہے فرمایا جیڑی حالت میرے کول ہے دکان دے اندر بھی حالت وہی بازار دے اندر بھی حالت وہی مکان دے اندر بھی حالت وہی فرمایا کہ ہر جگہ تسی اللہ کو ڈر دے رہو فرمایا مسلم دی حدیث ہے
فرمایا تواڈے بستریاں تے تواڈیاں راہواں تے اللہ دے فرشتے آ کے تواڈے نال مسافے کر زمین تے چل دے پھر دے اللہ دے نیک بندے اس واسطے لوگو آؤ اپنے سینے دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کر لو اور ویلنٹائن ڈے دے حوالے دے نال میں بیان کر دیتا ہے من تشبہ بقوم فہو منہم میرے مصطفیٰ نے فرمایا ہے جیڑا جس قوم دی نکالی کردا ہے مشابہت کردا ہے جیڑا جس قوم دے پیچھے لگ کے اپنی زندگی گزاردا ہے قیامت دا دن ہوئے گا انہاں دی صف وچ پھر اللہ شامل کر دے گا نبی دے نال محبت دا دعویٰ بڑا سی لیکن نکالی کسی اور دی کیتی میرے مصطفیٰ دی صف وچ شامل نہیں ہوئے گا اللہ اللہ کسی اور دی صف دے اندر شامل ہو جائے گا لیکن جدا سچا میرے مصطفیٰ دے نال پیار ہے سچی میرے مصطفیٰ دے نال محبت ہے کل قیامت والے دن میرے مصطفیٰ دے قدمہ پاکاں تے کھڑا ہوئے گا میرے مصطفیٰ دے قدمہ پاکاں تے بیٹھا ہوئے گا میرے مصطفیٰ علیہ السلام دے اہل بیت صحابہ جس صف دے اندر شامل نے اس صف دے اندر اے اللہ دا نیک بندہ بھی انشاءاللہ اتھے کھڑا ہوئے گا اللہ کے دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے جو میں بیان کیتا ہے آپ نے سنے ہے اللہ سانو سارے انو ایدتے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے انشاءاللہ میرے چاچو جان حضرت مولانا محمد اصغر گوندلوی صاحب ماشاءاللہ میں دسیا ہے کہ کل میری انہوں نے فون تے بات ہوئی ہے دعاواں کیتیاں دعاواں دی درخواست کیتی اللہ اللہ دعا کرو اللہ انہوں خیر و عافیت دے نال واپس لائے اللہ انہوں دا سفر آسان بنا دے تو میں مکے دے مدینے دے حوالے دے نال ماشاءاللہ وہ آ کے بیان کرن گے مدینے دیاں تے مکے دیاں بہاراں تے میں چاہنا کہ تھوڑا جا میں حصہ پاواں ذرا توجہ کرے آجے اللہ اللہ مکے تے مدینے دی کیا بات نرالی ہے مکے تے مدینے دی کیا بات نرالی ہے اوے اتھے ٹور دریا کملی والا انہاں گلیاں دی کیا بات نرالی ہے تے ایک اور اللہ والا کی آندہ میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا کہہ دیو سبحان اللہ میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا پی پی کے زمزم پانی سینے ٹھنڈا پانن جی کردا مدتاں ہویاں سکھ دیاں نو ہن موسم بدل گیا ہے کالے گلاف نو سینے نال لا کے دکھڑے سنانن جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا پی پی کے زمزم پانی سینے ٹھنڈا پانن جی کردا کیڑا ویلا سونا او آوے گا جدوں گھر میں تیرے جاواں گا تک تک کے سونا بیت اللہ پھر سونے مدینے جاواں گا گنبد خضرا دے کول بے بے کے گنبد خضرا دے کول بے بے کے درود پجانن جی کردا دعا ہے جو بیان کیتا ہے اللہ اپنی